مختصر حمد و صلات تو بعد اللہ پاک دی لاریب اور بے عیب کتاب قرآن مجید جو جس مقام نو میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا ہے، رب العالمین دی مقدس کتاب قرآن مجید دا 8واں پارہ سورۃ الانعام آیت نمبر 158 دا کچھ حصہ تہاڈے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ پاک نے اس مقام اندر قیامت قائم ہون تو پہلا ظاہر ہون والیاں وہ نشانیاں کہ جنہاں نشانیاں دے ظاہر ہون تو بعد کسی انسان دی توبہ اللہ قبول نہیں فرمائے گا، اشارتاً ان نشانیاں دا اللہ پاک نے تذکرہ فرمایا۔ اس مسئلے دی وضاحت امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے آج تو تقریباً 1450 سال پہلا اپنے دور اندر اپنے صحابہ دے سامنے فرما دیتی ہے، میں انشاءاللہ الرحمن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث جنہاں دے اندر اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اس بات کا تذکرہ کیتا ہے کہ قرب قیامت جدو اے نشانیاں ظاہر ہو جان گیاں، اے علامات ظاہر ہو جان گیاں، پھر انسان دے ندامت تے آنسو او دے کم نہیں آ سکتے، انسان دا اپنے گناہاں تے نادم ہونا اور افسوس کرنا او دے کم نہیں آ سکتا۔ اشارتاً انشاءاللہ صحیح احادیث تو تہاڈے سامنے بیان کر کے اپنی بات کی تفصیل وال جاواں گا۔ حضرات، قبل اس دے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث دی روشنی اندر قیامت دیاں بڑیاں علامتاں اور بڑیاں نشانیاں دا تذکرہ کراں، معمول دے مطابق رب العالمین دی بارگاہ اندر دعا گوہاں کہ اللہ میرے تہاڈے سمیت بلکہ سارے مسلماناں نو دنیا دے سارے فتنیاں تو محفوظ فرما لے۔ محترم بھائیو، پچھلے جمعہ دے اندر قرب قیامت ظاہر ہون والیاں علامات کبریٰ یعنی قیامت دیاں بڑیاں نشانیاں تسلسل نال بیان کردیاں بات اس مقام تے پہنچی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا سورج اج مشرق والوں طلوع ہو کے مغرب وال غروب ہوندا ہے، ایک دن ایسا بھی آن والا ہے کہ اے نظام شمسی بدل جائے گا، سورج بجائے مشرق دی طرف طلوع ہون دے قرب قیامت دی نشانی ہوئے گی کہ سورج مغرب دی طرف طلوع ہوئے گا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس حدیث اندر آپ نے اس مسئلے نو بھی واضح فرمایا کہ جدو سورج مشرق کے بجائے مغرب والوں طلوع ہوئے گا، اللہ پاک نے اسے دن تو معافی اور توبہ کا دروازہ بند کر دینا ہے،
جیڑا معافی منگنا چاہے گا رب نے انہوں معاف نہیں کرنا، جیڑا توبہ کرنا چاہے گا رب نے او دی توبہ قبول نہیں کرنی، بلکہ اس وقت تے سارے لوگ کوشش کرن گے کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائیے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو سورج مشرق دے بجائے مغرب تو طلوع ہو جائے گا، کسے بے ایمان نو ایمان قبول کرن دا کوئی فائدہ نہیں ہوئے گا، کسے کافر نو کلمہ پڑھن دا کوئی فائدہ نہیں ہوئے گا، بلکہ حدیث پاک دے الفاظ نے دو حدیثاں صحیح مسلم دے حوالے نال، تو ایک حدیث صحابی رسول حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان فرما رہے نے۔ اس حدیث کا پہلا حصہ میں پچھلے جمعہ دے آخری حصے اندر تہاڈے سامنے بیان کر چکے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ عز وجل یبسط یدہ باللیل، کہ کائنات تے لوگوں اللہ رب العالمین رات تے وقت اپنے قدرت والے ہاتھوں پھیلا دیندا ہے، لیتوبا مسیء النہار، تاکہ دن دا گناہگار رات تے ویلے اپنے رب کولوں معافی منگ کے توبہ کر کے اپنے گناہ معاف کروا لے۔ اور دوسرے حصے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَيَبْسُطُ يَدَهُ بِالنَّهَارِ، جے میں رب رات دے ویلے اپنے ہاتھ پھیلا کے بندیاں نو اڈیکدا ہے کہ کوئی گناہگار میرے تو معافی منگے میں او دے گناہ معاف کر دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح دا اجالا پھٹدا ہے، سورج طلوع ہوندا ہے، رب انجی ہاتھ پھیلا دیندا ہے، شاید کوئی رات تا گناہگار رات چھپ کے گناہ کرن والا سویر تک انہوں سمجھ آ جائے میں رب دے کولوں سویر دے اجالے اندر معافی منگے، میں رب او دے گناہ نو معاف فرما دیاں گا۔ اللہ دے نبی نے فرمایا اے معاملہ کدوں تک رہے گا؟ رات دے وقت بھی رب نے ہاتھ پھیلا دیتے، دن دے وقت بھی رب نے ہاتھ پھیلا دیتے، کادے لئی کہ بندہ گناہگار رب کولو معافی منگے، توبہ کرے، استغفار کرے، رب العالمین او دے گناہاں نو معاف فرما دے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اے دن اور رات اندر رب دا معاف کرنا کدوں تک اے سلسلہ جاری رہے گا؟ آپ نے فرمایا حتی تطلع الشمس من مغربها، اے اودو تک اللہ دی رحمت تے دروازے کھلے رہن گے جدو تک اللہ دے نبی نے فرمایا سورج مشرق دے بجائے مغرب تو طلوع نہ ہو جائے۔ اے دوسری حدیث اندر حضرت سیدنا ابو ہریرہ صاحب کہہ دو رضی اللہ تعالی عنہ حدیث تے راوی نے، آپ فرما رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تقوم الساعۃ، لوگوں اس وقت تک قیامت قائم نہیں ہو سکتی حتی تطلع الشمس من مغربها، جدوں تک سورج مشرق دے بجائے مغرب پلو طلوع نہ ہو جائے۔ اللہ دے نبی نے فرمایا فَإِذَا طَلَعَتِ الشَّمْسُ مِن مَغْرِبِهَا، لوگوں جدو سورج مشرق دے بجائے مغرب پلو طلوع ہو جائے گا آمن الناس کلہم اجمعون، سارے لوگ کوشش کرن گے اسی کلمہ پڑھ کے مسلمان ہو جائیے، ایمان لے آئیے، لیکن اللہ دے نبی نے فرمایا فَيَوْمَئِذٍ لَا يَنْفَعُ نَفْسًا إِيمَانُهَا لَمْ تَكُنْ آمَنَتْ مِنْ قَبْلُ، اللہ دے نبی نے فرمایا جیڑا اس دن تو پہلا مسلمان ہوئے گا، اچھے کم کرن والا ہوئے گا، رب نو راضی کرن والا ہوئے گا، رب العالمین تے او دے ایمان نو قبول کر لے گا، لیکن جیڑا سورج مشرق دے بجائے جدو مغرب والو طلوع ہوندا ویکھے گا تے فوراً کلمہ پڑھے گا، اللہ دے نبی نے فرمایا
لم تکن آمنت من قبل لا ينفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل، ایسے انسان دے کلمہ پڑھنے دا انہوں کوئی فائدہ نہیں ہوئے گا۔ ایتا نبی پاک دے فرمان نے ایک نہیں بلکہ 20 فرامین اس بات کی وضاحت کر رہے ہیں کہ رب العالمین دی رحمت تے دروازے کھلے نے، اللہ دی طرفوں معافی تے توبہ تے دروازے کھلے نے، بندیا آ جا رب دے در تے آ جا۔ ہن رب العالمین دا قرآن کی اعلان فرما رہے ہیں، اللہ پاک دے قرآن دا 8واں پارہ سورہ انعام آیت نمبر 158 اللہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اللہ پاک نے فرمایا حل ینظرون الا ان تأتیہم او یاتی ربک او یاتی بعض آیات ربک۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا یوم یاتی بعض آیات ربک لا ینفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل او کسبت فی ایمانها خیرا قل انتظروا انا منتظرون۔ رب العالمین نے فرمایا جڑے لوگ قیامت دے انتظار اندر، قیامت دیاں نشانیاں دے انتظار اندر نے لیکن کلمہ نہیں پڑھیا، ایمان قبول نہیں کیتا، رب العالمین نے فرمایا اللہ پاک دا نظام قدرت ہے، جدو سورج مشرق دے بجائے مغرب تو طلوع ہوئے گا، رب العالمین نے فرمایا کسے کلمہ پڑھن والے نو اس وقت تک کلمہ نفع نہیں دے سکتا، رب نے کسے نو معاف نہیں کرنا۔ اور لوگی اللہ تے نبی نے فرمایا لوگی کوشش کرن گے کہ ایمان لے آون کلمہ پڑھ لین، لیکن اللہ پاک دے محبوب پیغمبر نے فرما دیتا کہ رب العالمین کسے دے کلمے دا کوئی اعتبار نہیں فرمان گے اور کسے دے گناہ رب العالمین معاف نہیں فرمان گے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، آسرا غور کرتے چلے جانا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت دیاں بڑیاں نشانیاں دا تذکرہ فرمایا ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا قرب قیامت، اللہ دے نبی نے فرمایا جنگاں عام ہو جان گیاں، لڑائیاں عام ہو جان گیاں، عالمگیر جنگاں، بڑیاں بڑیاں جنگاں، اللہ دے نبی نے فرمایا قتل و غارت عام ہو جائے گا، خون ریزیاں انیاں زیادہ ہو جان گیاں۔ او یارو گلی کوچے اندر خون انساناں دا انج بہندا نظر آئے گا جے میں جناب ندی تے نالے پانی نال بہندے نظر آ رہے ہیں۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک وقت او بھی آئے گا، او کائنات والے ہو اللہ دے محبوب پیغمبر دیاں پیشین گویاں، اللہ دے نبی نے قیامت دیاں علامتاں دسیاں، اللہ دے نبی نے قیامت دیاں نشانیاں بیان فرما دیتیاں۔ اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ ایک وقت او بھی آئے گا کہ مسلمان روم دے عیسائیاں نال معاہدہ کر لین گے، کمپرومائز کر لین گے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا مسلماناں دا تے عیسائیاں دا، روم دے عیسائیاں دا آپس اندر معاہدہ ہو جائے گا کہ بھائی اسی آپس اندر جنگ نہیں کرنی، آپس اندر لڑائی نہیں کرنی، تے جیڑا دشمن ساڑے تے حملہ آور ہوئے گا اسی جناب دوویں فریق مل کے، دوویں مذہب
سب مل کے او دے نال مقابلہ کران گے. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے نبی نے فرمایا مجموعی طور تے مسلمان غالب آ جان گے. مسلماناں نو جناب چار چفیرے غلبے دے چرچے پھیل جان گے. کائنات دنیا مغلوب ہو جائے گی, اسلام غالب ہو جائے گا, مسلمان غالب ہو جان گے. اللہ دا نظام اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر ایک وقت او بھی آئے گا کہ عیسائیاں نال کیتا معاہدہ عیسائی آپ توڑ دین گے. آپس اندر دشمنیاں پیدا ہو جان گیاں, کمپرومائز ختم ہو جان گے. آپس اندر جیڑا مسلمان اور عیسائیاں دے درمیان معاہدہ کہ آپس اندر لڑنا نہیں, جیڑا ساڈے ول میلی نگاہ اٹھا کے دیکھے گا اسی دوویں مل کے انہوں نہیں چھڈاں گے. لیکن اللہ دے نبی نے فرمایا معاہدے ٹوٹ جان گے, آپس اندر دشمنیاں پیدا ہو جان گیاں, اتنیاں دشمنیاں کہ ایک دوسرے دے خلاف قتل و غارت تے ادھر آن گے. اور اللہ دے نبی نے فرمایا قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نبی نے فرمایا کس وجہ تو آپس اندر معاہدے ٹوٹ جان گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فسات صالحون الروم صلحن آمنا. اللہ دے نبی نے فرمایا قریب قریب تہاڈی آپس اندر روم دے عیسائیاں نال صلح ہو جائے گی, معاہدہ ہو جائے گا. اور اس معاہدے دی آڑ اندر اللہ رب العالمین دے نبی نے فرمایا جے دردا تسی رو کرو گے اللہ پاک تانوں فتح ہی فتح عطا کر دے گا. لیکن ایک وقت آئے گا ایک میدان جو فتح یاب ہو کے ایک جنگ تو تسی جناب فاتح ہو کے واپس لوٹ رہے ہو گے, ایک عیسائی بندہ علل اعلان جرت نال اعلان کر دے گا. سنن ابو داؤد دی حدیث ہے اللہ دے نبی نے فرمایا اے عیسائی بندہ کہے گا وَيَرْفَعُ رَجُلٌ مِّنْ أَهْلِ النَّصْرَانِيَّةِ صَلِيبًا. اللہ دے نبی نے فرمایا عیسائیاں چوں روم دے عیسائیاں چوں ایک فوجی اٹھ کے آسمان اندر انج خلا اندر صلیب لٹکائے گا, ہلائے گا اور اعلان کر کے کہے گا فَيَقُولُ غَلَبَ الصَّلِيبُ غَلَبَ الصَّلِيبُ غَلَبَ الصَّلِيبُ. اور رومیوں تانوں مبارک ہوئے, عیسائیوں تانوں مبارک ہوئے کہ جناب آج صلیب غالب آ چکی ہے, صلیب نو فتح مل چکی ہے. اللہ دے نبی نے فرمایا ادھروں ایک مسلمان انج دیاں گلاں سنے گا فَيَغْضَبُ رَجُلٌ مِّنَ الْمُسْلِمِينَ. اللہ دے نبی نے فرمایا مسلمانہ چوں ایک فوجی ایک مجاہد کھڑا ہو جائے گا, اتنا غصہ آئے گا اللہ دے نبی نے فرمایا کہ اٹھ کے صلیب بھی توڑ دے گا اور عیسائی نہ لڑائی واسطے تیار ہو جائے گا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر او دے بعد آپس اندر یہود عیسائی اور مسلمانہ دا اے معاہدہ ٹوٹ جائے گا. عیسائی اپنے جناب منن والیاں نو بلا لین گے, سارا عالم کفر اکٹھا ہو جائے گا. مسلمان جناب چند ایک تعداد کے اندر اے افرادی قوت بہت کم رہ جائے گی. مسلمان ایک پاسے مٹھی بار مسلمان اور دوسرے پاسے پورا عالم کفر عیسائیت کی تائید اندر کھڑا ہو جائے گا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. اے نظام انجدہ ہوئے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود بیان فرمایا, سنن ابن ماجہ اندر حدیث ہے, جب اے بائی کاٹ ہوئے گا معاہدہ ٹوٹ جائے گا, عیسائی عالم کفر نال مل جان گے اور علانیہ طور تے مسلمانوں نو جنگ واسطے للکارا جائے
گا، اعلانیہ جنگ دا اعلان کر دیتا جائے گا، اللہ میری توبہ اللہ میری توبہ، ادو کافر ہون گے کنے اور مسلمانوں دے مقابلے اندر کافران دی تعداد کنی ہوئے گی؟ اللہ دے محبوب پیغمبر دا فرمان سنن ابن ماجہ اندر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے، فرمایا اس وقت مسلمانوں دے خلاف کھڑے ہون والے 80 ممالک ہون گے، 80 ممالک جدو میدان اندر اترن گے، ہر ملک دا اپنا اپنا جھنڈا ہوئے گا، اپنا اپنا پرچم ہوئے گا، اور اللہ دے نبی نے اس حدیث اندر اے بھی فرما دیتا کہ ہر ملک دے جھنڈے تھلے اس ملک دے جناب 12 ہزار فوجیاں دے دستے موجود ہون گے، ایک کمانڈو مسلمانوں دا مقابلہ کرنے واسطے جمع ہو جان گے۔ اللہ میری توبہ اللہ میری توبہ، میرے بھائی 12,000 نو اگر 80 دے نال ملٹی پلائی کیتا جائے 9,60,000 افراد ایک کافران دی فوج دے تعداد، اور ہے بھی جناب جنگجو، ہے بھی مقابلہ کرنے والے، ہے بھی کمانڈو دی جناب ٹریننگ حاصل کرنے والے، لیکن اللہ پاک دا نظام قدرت ہے، اللہ پاک نے اپنی قدرت تو دکھا دیتا۔ اللہ دے نبی نے فرمایا اے جنگ شروع ہو جائے گی اور اتنی خون ریز جنگ ہوئے گی، اتنی خون ریز جنگ ہوئے گی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہر 100 چوں ایک بندہ باقی رہے گا، باقی 99 بندے اس جنگ اندر قتل کر دیتے جان گے۔ مسلمان پہلے ہی کم سن اور تعداد اندر کم ہو گئے۔ اور ذرا حدیث کے الفاظ سے غور کرنا، صحیح مسلم دی روایت نال ملا کے تاکہ مفہوم واضح ہو جائے، مسئلہ پتہ چل جائے کہ نبی پاک نے کس بات کی طرف اشارہ فرما دیتا ہے۔ قربان جامع امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان، صحیح مسلم دے حوالے نال جڑی حدیث ذکر کرن لگیاں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث تے راوی نے آپ فرما رہے نے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا او لوگوں قیامت اس وقت تک قائم نہیں ہو سکتی جدوں تک لوگی اپنی میراث نو چھڑ دین گے، پرواہ نہیں کرن گے۔ اور اللہ دے نبی نے فرمایا مال غنیمت جتے پیا اوتے پیا رہے گا، کوئی بندہ مال غنیمت وال توجہ نہیں کرے گا، حالانکہ مال غنیمت اللہ تے اللہ دے رسول دا حکم ہے، مال غنیمت مسلمانہ واسطے جائز ہے، لیکن اللہ دے نبی نے فرمایا قرب قیامت جناب باپ فوت ہو جائے گا، بیٹے اپنے باپ کی وراثت تک کوئی دلچسپی نہیں رکھن گے، اور اسی طرح اللہ دے نبی نے فرمایا مال غنیمت تے ڈھیر لگے ہون گے، کوئی بندہ مال غنیمت وال نگاہ اٹھا کے نہیں دیکھے گا، کسی نو جناب غرض ہی نہیں ہوئے گی۔ اے حالات کدوں بنن گے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کس صورت اندر کیڑی وجہ بنے گی کہ اندے حالات ہو جان گے۔ اللہ میری توبہ اللہ میری توبہ، ہن ذرا غور کرنا کہ اللہ دے نبی نے یہ باتاں کیوں ارشاد فرمائیاں، کس وجہ تو جناب وارث وراثت تو بائی کاٹ کر دیں گے، مال غنیمت تو مجاہد منہ پھیر لین گے، وجہ کی بنے گی؟ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو کافراں تے مسلماناں دی آپس اندر جنگ ہوئے گی، اس جنگ دے اندر اینیاں لاشاں بکھرن گیاں، اینیاں لاشاں دے ڈھیر لگ جان گے کہ اللہ دے نبی نے فرمایا ایک پرندہ اونا لاشاں دے ایک کونے تو اڑنا شروع کرے، اللہ دے نبی نے فرمایا اے جناب لاشاں دے ڈھیر تو اڑدا جائے گا اڑدا جائے گا اڑدا جائے گا، اے جے لاشاں دا او میدان او ڈھیر ختم نہیں ہوئے گا، اے اڑدیاں اڑدیاں پرندے دی موت واقع ہو جائے گی۔ اینی زیادہ تعداد کے اندر لوگی اس جنگ دے اندر جناب قتل کیتے جان گے، اور مسلمانوں دی اکثریت اس جنگ دے اندر شہید کر دیتی جائے گی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جے اول دور ہے نا، مسلمانوں دی تعداد کافران دی تعداد اندر ایک مٹھی بھر جناب تناسب کوئی نہیں بن رہا، لیکن اللہ دی قدرت تو قربان جاواں اللہ دے نبی نے فرمایا 4 دن تک اے جنگ جاری رہے گی۔ پہلے دن جیڑا مسلمانوں دا دستہ کافران دے مقابلے اندر آئے گا، شام تک جنگ کرے گا، لیکن اونا چو کوئی فرد واپس زندہ باقی نہیں جائے گا۔ دوسرے دن پھر انج ہوئے گا، تیسرے دن پھر انج ہوئے گا، پہلے 3 دن کافران نو غلبہ ہوئے گا، لیکن چوتھے دن اللہ دے نبی نے فرمایا سارے دے سارے مسلمان کٹھے ہو
کے کافراں دے نال مقابلے واسطے اتر جان گے. قربان جاواں او ادو جڑا مارکا ہوئے گا چوتھے دن. اللہ دے نبی نے فرمایا کہ اللہ پاک باوجود مسلمانہ دی تعداد کم ہون دے اللہ پاک اس وقت مسلمانوں نو فتح عطا فرما دے گا. اللہ پاک نے فتح عطا فرما دینی ہے. اے جنگ عالمی جنگ ہوئے گی. اس واسطے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرب قیامت دیا نشانیاں بیان فرما دیتیاں. سبحان اللہ. آؤ ذرا غور کرنا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسے جنگ دے حوالے نال اللہ دے نبی نے فرمایا ایک بابا ہوئے گا بندہ ہوئے گا او دے 100 پت ہون گے 100 بیٹے ہون گے. ہن میں گل دسن لگیا کہ مال غنیمت وال ویکھن دا انسان کیوں نہیں سوچے گا, دلچسپی کیوں نہیں ہوئے گی؟ مال کینوں پیڑا لگدا ہے. جے کو بابا فوت ہو جائے جے بابے دا قبر اندر کفن میلا نہیں ہوندا, وراثت اندر پہلے جناب بٹوارے ہو جاندے. اے دکان میری, اے مکان میرا, اے جائیداد تیری, او جناب کار گڈی میری, اے پہلا تقسیمہ شروع ہو جاندیاں. لیکن اللہ دے نبی نے فرمایا قرب قیامت نظام بدل جائے گا. کوئی وارث وراثت کی طرف توجہ نہیں کرے گا, کوئی مجاہد, کوئی فوجی, کوئی مسلمان مال غنیمت کی طرف توجہ نہیں کرے گا. وجہ کی ہے؟ اللہ دے نبی نے فرمایا ایک بابا ہوئے گا بندہ ہوئے گا او دے 100 بیٹے اس میدان اندر جہاد واسطے اترن گے, جنگ کرن واسطے اترن گے. اللہ دے نبی نے فرمایا 99 او دے پتر اس جنگ اندر قتل ہو جان گے, شہید ہو جان گے, ایک بیٹا باقی رہے گا. قربان جاواں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو پوچھیا صحابہ پھر دسو جس بابے دے جس باپ تے 99 پتر شہید ہو جان قتل ہو جان بلا او دا دل کردا کہ مال غنیمت وال نگاہ اٹھا کے ویکھے؟ نہیں دل کردا. اور جڑے قتل ہو جان او دے والی وارث کردے افراد دا دل نہیں کردا کہ جناب ترکے نو تقسیم کیتا جائے, وراثت تو تقسیم کیتا جائے. حالات انج دے بن جان گے. اور اللہ دے نبی نے حدیث دے الفاظ انج بیان فرمائے فبی ای غنیمت یفرح, مال غنیمت تو کیویں اس وقت خوش ہو جا سکدا ہے. او ایو میراثن یقاسم, کیڑی میراث اس وقت تقسیم کی جا سکتی ہے؟ اللہ میری توبہ. قرب قیامت دیاں بڑیاں نشانیاں. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن جنگ ختم ہو گئی, مسلمانوں اللہ نے فتح دے دیتی. لیکن اس جنگ اندر تانوں پتہ کہ بڑے بڑے مسلمانوں دے امیر خلیفہ او فوت ہو جان گے, کمانڈر فوت ہو جان گے. آخر چند ایک افراد جڑے باقی بچن گے انہاں دا آپس اندر اختلاف پیدا ہو جائے گا کہ ہن امیر کینوں بنائیے, خلیفہ کینوں بنائیے, کمانڈو کینوں بنائیے, جناب اے اپنے مسلمانوں دا رہنمائی کرن والا او کینوں بنائیے. قربان جاواں اللہ دے نبی نے اس مسئلے دی بھی وضاحت فرما دیتی. اللہ دے نبی نے فرمایا جدو آپس اندر اے جناب تو تکرار تک نوبت پہنچ جائے گی, مسلمان دے خلاف ہو جان گے, خلیفہ دا چناؤ کرن واسطے تقرر کرن واسطے مسلمان دوسرے مسلمان دے خلاف ہو جان گے, اے اندر کھاتے ایک دوسرے نال نفرتاں پیدا ہو جان گیاں. مسلمانوں دی طاقت آئے دن کمزور ہوتی چلے جائے گی, زوال دا شکار ہو جان گے. اس وقت اللہ پاک اپنی قدرت نال مسلمانوں دے واسطے فرشتہ بنا کے امام مہدی رحمت اللہ علیہ دا ظہور فرما دیں گے. قربان جاواں امام مہدی رحمت اللہ علیہ آ کر کے لوگوں دے اندر اتفاق پیدا کرن گے. غور کرنا امام مہدی دے بارے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا. کون امام مہدی؟ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ امام مہدی کون؟ امام مہدی رحمت اللہ علیہ کروڑا مرتبہ رحمت اللہ علیہ. او لوگو امام مہدی نو نبی پاک صلی اللہ
علیہ وسلم نے قیامت کی نشانی بنا دیتا. اللہ دے نبی نے فرمایا قرب قیامت لوگاں دے اندر امام مہدی ظاہر ہو جان گے. کون ہے امام مہدی؟ جنہاں دے بارے اللہ دے نبی نے فرمایا امام مہدی دا نام میرے نام تے محمد ہوئے گا. اللہ دے نبی دے نام تے محمد ہوئے گا صلی اللہ او نبی دا نام ساڈے نبی دا نام بھی تے محمد ہے نا صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی نے فرمایا امام مہدی قرب قیامت آئے گا او دے باپ دا نام میرے باپ دے نام تے عبداللہ ہوئے گا. اللہ دے نبی نے ایک روایت اندر اے بھی آندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ او دی ماں دا نام امام مہدی دی ماں دا نام میری ماں آمنہ دے نام تے ہوئے گا. بارکہ اس روایت اندر اختلاف کرنے والے ہیں اختلاف کیتا. اللہ دے نبی نے اور امام مہدی دیا جناب اے صفات بیان کیتیاں. آپ نے امام مہدی دے بارے کی ارشاد فرمایا قربان جاواں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا المہدی من اطراتی. او لوگو امام مہدی قرب قیامت جو آن گے اللہ دے نبی نے فرمایا اللہ پاک انہاں نو میرے خاندان چو پیدا فرمائے گا. نبی پاک دا خاندان کیڑا ہے؟ وہ تے بھائی قبیلہ ہے گا. میں خاندان دی گل کرن دے بنو ہاشم. اللہ دے نبی نے فرمایا کہ بنو ہاشم چو امام مہدی اللہ پاک پیدا فرمان گے. اور اللہ دے نبی نے فرمایا کہ بنو ہاشم چو اللہ پاک امام مہدی نو پیدا فرمان گے. اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَمِن وَلْدِ فاطمہ اللہ پاک امام مہدی نو میری بیٹی فاطمہ دی اولاد چو پیدا فرما دین گے. پتہ یہ چلیا کہ امام مہدی اے سید خاندان چو سید گھرانے چو پیدا ہون گے. اصل جناب اے سید زادے ہون گے جنہاں دی پیشین گوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرما دیتی. اور قربان جاواں امام مہدی دا پورا نام امام محمد بن عبداللہ الحسنی العلوی المہدی رحمت اللہ علیہ. امام مہدی دا جدو ظہور ہوئے گا آن گے کتوں؟ ایک حدیث تو اے مسئلہ بھی تہاڈے سامنے ثابت کر جاواں قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو مسلمانوں کی تعداد کم ہو جائے گی مسلمان مغلوب زوال دا شکار ہو جان گے امام مہدی رحمت اللہ علیہ نو اللہ پاک بھیجن گے کتوں؟ آؤ ذرا حدیث تے الفاظ تے غور کرنا. اللہ دے نبی نے کی اعلان فرمایا طبرانی دی حدیث ہے. اللہ دے نبی نے فرمایا حدیث کا ایک ایسا تلاوت کروں گا تاکہ بات واضح ہو جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ام سلمہ حدیث دی راویہ نے اما جی ام سلمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیویاں دے اندر آپ تا شمار ہے. ساڈی روحانی ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما رہی ہیں کہ سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دے نبی کو سنے ہیں یکون اختلاف عند موت خلیفہ. اللہ دے نبی نے فرمایا ایک وقت آئے گا قرب قیامت ایک خلیفہ جدو دنیا تے چلا جائے گا نواں خلیفہ بنان واسطے مسلمانوں دے اندر اختلاف پیدا ہو جائے گا. فَيَخْرُجُ رَجُلٌ مِّن بَنِي ہاشم فَيَأْتِي بِمَکہ. اللہ دے نبی نے فرمایا پھر اللہ پاک میرے خاندان بنو ہاشم جو ایک جوان جنہوں امام مہدی دوسری حدیث اندر اللہ دے نبی نے نام دیتا ہے فرمایا مہدی نام دا ایک بندہ بنو ہاشم یعنی مدینہ تو آئے گا مکے اندر یاتی مکہ. اللہ دے نبی نے فرمایا مکے اندر آ کے جدو یہ اپنی رہائش گاہ اندر پہنچن گے لوگوں کو پتا چلے گا. اللہ دے نبی نے اس حدیث اندر بیان فرما دیتا کہ جو لوگ مسلمان منتشر ہو گئے سر اور کسے ایک بندے تے انہاں دا اتفاق نہیں سی ہو رہا کہ انہوں امیر مقرر کیتا جائے انہوں خلیفہ مقرر کیتا جائے. اللہ دے نبی نے فرمایا اے جناب آن کے لوکی آ کر کے امام مہدی رحمت اللہ علیہ نو انج بازوਆਂ تو پکڑ کر کے حجر اسود اور مقام ابراہیم دے درمیان لے آ کے کھڑا کر دیں گے. اور اللہ دے نبی نے فرمایا اس وقت امام مہدی رحمت اللہ علیہ دے ہاتھ تے وقت تے سارے مسلمان اس
مقام حرم پاک اندر یہ بیعت کر کے انہوں نے اپنا خلیفہ مقرر کر دیں گے۔ قربان جاواں امام مہدی سب کہہ دو رحمت اللہ علیہ۔ اللہ کے نبی نے فرمایا جدو مسلمان امام مہدی دے ہاتھ تے بیعت کر لین گے، ادھروں جناب شام دے اندر خبراں پہنچ جان گیاں، شام دے اندروں ایک قافلہ اٹھے گا، ایک فوجی دستہ اٹھے گا ملک شام چوں مکے تے چڑھائی دا ارادہ لے کر کے۔ یار ہونے تے مسلمان کمزور ہوئے نے، ہونے تے مسلمان زوال دا شکار ہوئے نے، تعداد اندر تھوڑے رہ گئے نے، لیکن پھر آپس اندر متحد کیا ہو گئے؟ ہن اسی جناب مکے دی اٹ نال اٹ بجا دیاں گے، مسلماناں تے چڑھائی دی خاطر اے سوچ لے کر کے شام تو چلن والا ہے اے فوجی دستہ اے فوج جناب کافراں دی فوج جدوں مکے دا رخ کرن گے، اللہ دے نبی نے فرمایا ہے ادھروں امام مہدی رحمت اللہ علیہ اپنے جناب مسلماناں نو کٹھیاں کیتا ہوئے گا۔ اللہ پاک اپنی قدرت نال انہاں ظالماں نو شام تو آن والے کافراں نو مقام بعیدہ جے مکے اندر نہیں پہنچن گے، اللہ دے نبی نے فرمایا مقام بعیدہ تے اللہ پاک زمین نو حکم دے دین گے، زمین پھٹ جائے گی، اے ظالم سارے دے سارے اس زمین اندر دس جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ باقی رہ جائے گا، وہ بھی جناب اللہ کے نبی نے فرمایا واپس جا کے اعلان کرے گا او لوگوں مسلمانوں دے خلاف اسی کوئی حربہ استعمال نہیں کر سکتے، پتہ نہیں مسلمانوں کول کیڑی طاقت ہے، جدوں بھی انہاں دا رخ کریے انہاں ول چڑھائی دا ارادہ کریے سانوں شکست دا سامنا کرنا پیندا ہے۔ ادھروں ویکھ کے نا جناب بڑیاں بڑیاں قوتاں امام مہدی دے حق دے اندر دستبردار ہو جان گے، پھر امام مہدی رحمت اللہ علیہ دا دور شروع ہو جائے گا، پر امن دور ہوئے گا، امن والا دور ہوئے گا، اتفاق والا دور ہوئے گا، اور قربان جاواں میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اسے واسطے فرمایا نا کہ امام مہدی نو اپنی حکومت تے آن واسطے، اپنی حکومت قائم کرن واسطے یا اپنی امامت کا سکہ منوان واسطے، اپنے آپ کو خلیفہ بابر کرمان واسطے امام مہدی نو زیادہ وقت نہیں لگے گا، بلکہ اللہ دے نبی نے فرمایا راتوں رات اللہ پاک پوری دنیا دے طول و عرض اندر امام مہدی دی خلافت کا سکہ منوا دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر امام مہدی دی خلافت با کمال خلافت ہوئے گی، اور قربان جاواں حدیث دے الفاظ کینا عرصہ خلافت رہے گی؟ اللہ دے نبی نے فرمایا 5 سال، اللہ دے نبی نے فرمایا یا 7 سال یا 9 سال، نبی پاک نے یہ 3 باتیں ارشاد فرمائیاں، فرمایا امام مہدی دا خلافت دا دور 5 سال تک رہے گا یا 7 سال تک رہے گا، یا امام مہدی رحمت اللہ علیہ 9 سال خلیفہ حکومت کرن گے۔ اس دوران دے اندر اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمان نا ترکی تے چڑھائی کر کے جان گے، ترکی دا شہر استنبول ہے، پتہ ہے کہ کوئی نہ؟ استنبول پرانے زمانے اندر جنہوں قسطنطنیہ دا نام دیتا گیا ہے، اللہ دے نبی نے فرمایا اس دور اندر مسلمان جدو چڑھائی کر کے جناب ترکی تے حملہ آور ہون گے، اللہ پاک اس استنبول شہر قسطنطنیہ تے مسلمانوں نو فتح الحم کنار کرے گا۔ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں، ادھروں جناب قسطنطنیہ فتح ہوئے گا، مال غنیمت تے ڈھیر اے مسلمانوں اندر تقسیم نہیں ہون گے، جناب قریب مال غنیمت تقسیم کیتا جائے، ادھروں افواہ اٹھ جائے گی، لوگ اعلان کرتے نظر آن گے، ایک شخصی زبانی اعلان ہوئے گا وہ لوگوں دجال آ گیا ہے، لوگوں دجال آ گیا ہے، لوگوں دجال آ گیا ہے۔ میرے بھائی دجال دا فتنہ ظاہر ہو جائے گا، ایسا دجال دا فتنہ کہ جس دے بارے میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دجال دے فتنے دے بارے میرے آقا نے ایک نہیں بلکہ 20 احادیث اندر دجال دے فتنے دا تذکرہ کیتا ہے کہ دجال دی شکل کیویں دی ہوئے گی، دجال دی صورت کیویں دی ہوئے گی، دجال دا فتنہ کیویں دا ہوئے گا، دجال کس مقام تے آئے گا، اے دے نال حمایت اندر کنے افراد ہون گے اور کیڑے کیڑے بندے اے دی حمایت اندر کھڑے ہون گے مسلمانوں دے خلاف، اے کیویں دے جناب
برپا کرے گا اور مسلمانوں کو پریشان کرے گا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. آؤ ایک دو حدیثاں بیان کر کے انشاءاللہ, کیونکہ وقت کے مطابق میں اپنی گفتگو سمیٹ لاں گا, اور جڑی بات رہ گئی دجال دے فتنے دے حوالے نال تسلسل انشاءاللہ اگلے خطبہ جمعہ اندر اس بات کا تذکرہ کیتا جائے گا. قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے, امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا, مسند احمد دی حدیث ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا دجال دے بارے, اور اتوں تک اللہ دے نبی نے دجال دے فتنے تو آگاہ فرمایا ہے کہ نبی پاک نے فرمایا کہ دجال دا فتنہ اینا بڑا فتنہ ہے کہ جدوں دی کائنات بنی ہے ادوں تو لگ کے قیامت قائم ہون تک, کائنات تے بنن تو لے کے کائنات تے ختم ہون تک, اللہ دے نبی نے فرمایا اس دوران اینا وڈا فتنہ کدی کسے نہیں ویکھیا ہوئے گا جینا بڑا فتنہ اللہ پاک نے دجال دا فتنہ بنا دیتا. او یارو, نبی پاک صلی اللہ علیہ وسلم, اللہ دے نبی جدو دجال دا ذکر کر دے صحابہ کرام دیاں کوکاں بلند ہو جاندیاں, اللہ دے نبی دے صحابہ رو رو کے نڈھال ہو جاندے. دجال دا فتنہ یارو کوئی معمولی فتنہ ہے کہ انسان نو اپنے ایمان دی سلامتی واسطے پتہ نہیں کی کچھ کرنا پے گا. دجال دا فتنہ, اور دیکھو کہ خدائی دا دعویٰ کرنا اللہ پاک نے انہوں صلاحیتاں ہی اینیاں دتیاں ہون گیاں کہ ساری طور تے واقعی جو دعویٰ کرے گا اپنے دعوے دے مطابق خدائی دا دعویٰ کرے گا, اور دعوے دے مطابق جو بندہ ریکوائرمنٹ رکھے گا, جو کہے گا وہ دی مرضی دی خواہش دجال پوری کر کے دکھائے گا. یہ تھوڑا بڑا فتنہ ہے, اور اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دجال دے فتنے دے بارے اپنی نماز دی ہر تشہد دے اندر, آخری تشہد اندر سلام پھیرن تو پہلا اللہ دے نبی اے دجال والے فتنے تو پناہ مانگتے سن کہ اللہ مینوں اس فتنے تو محفوظ فرما دے, اس فتنے تو محفوظ فرما دے. قربان جاواں سانوں بھی دعاواں منگنیاں چاہیدیاں نے. او یارو, ادوں دے صحابہ نو اگر دجال دی اینی فکر اینی پریشانی لگے, اج میں تو کہاں یار ہجے تے بڑا زمانہ پیا, بڑا ٹائم پیا, دجال پتہ نہیں کدوں آئے گا. میرے بھائی صحابہ جیسی فکر پیدا کر لے, صحابہ جیسا ڈر پیدا کر لے. اللہ دے نبی نے جویں دجال دے فتنے دا تذکرہ کیتا ہے, صحابہ کہندے اللہ دے نبی اینی بار بیان کیتا, اینی بار سانو ڈرایا کہ اسی سمجھے کہ ہونے دجال دا فتنہ ظاہر ہو جائے گا. اور قربان جاواں مسند احمد دی روایت ہے, امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے. حدیث بیان کرن والیاں اما جی عائشہ, طیبہ عائشہ, طاہرہ عائشہ, صدیق باپتی صدیقہ بیٹی عائشہ, طاہر باپتی طاہرہ بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہا, امہات المؤمنین اندر شامل میری اور تہاڈی ایمانی روحانی اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا, آپ فرما رہی ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا میرے کمرے اندر, میرے حجرے اندر تشریف لے آئے. اللہ دے نبی نے دیکھیا کہ میریاں اکھاں چوں آنسو تھم نہیں رہے, میں روئی جا رہی ہاں. اللہ دے نبی قریب آئے, آ کر کے پیار تے محبتیاں بولیاں سبحان اللہ. کیسا نبی پاک دا انداز ہویا ہوئے گا کہ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دیاں اکھاں دے اندر آنسو نے, اور نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار بری نگاہ نال اماں جی عائشہ نو ویکھ کے پوچھ رہے ہون گے کہ عائشہ میری حمیرہ دس کیڑی گل نے تینوں رلا دیتا ہے, تیریاں اکھاں اندر آنسو چنگے نہیں لگدے, کیڑی گل نے تینوں رون تے مجبور کر دیتا ہے. حدیث دے الفاظ نے قربان جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان مسند احمد, اما جی عائشہ فرما رہی ہیں اور میں قالت داخل علیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانا ابکی. او لوگوں, اما جی عائشہ فرما رہی ہیں نبی پاک ایک دفعہ میرے حجرے اندر
تشریف لے آئے، میری آنکھاں دے اندر آنسو نے، وَأَنَا أَبْكِي، میں رو رہی ہوں۔ اللہ دے نبی نے مینوں ویکھیا، فَقَالَ مَا يُبْكِيكَ، عائشہ کیڑی گل نے تینوں روا دیتا ہے، کیڑی گل تو رو لئی ہے، کیوں اینا تینوں کسے گل نے رولا دیتا ہے، گل کیڑی ہے؟ قربان جاواں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے کیا، قلتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی نو اما جی عائشہ عرض کر رہی ہیں، سونیا محبوبہ ذکر تو دجالا، میں اج اپنے تائیں بیٹھیاں دجال دے بارے سوچیا ہے، جیڑیاں تسی گلاں دس رہے جے یارو اس وقت دجال دا فتنہ آئے گا، کی بن جائے گا؟ اما جی عائشہ کہن لگیاں سونیا دجال دا ذکر سوچ گئے، اللہ دے نبی فابا کہیں تو میریاں اکھاں دے اندر آنسو آ گئے، پتہ نہیں اس وقت لوگاں دی کی حال ہوئے گی، کی بن جائے گا جدو دجال دا فتنہ ظاہر ہوئے گا۔ قربان جاواں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او پیاری عائشہ، او میرے صحابہ، دجال دا فتنہ اگر جے دنیا دے اندر سب تو بڑا فتنہ ہوئے گا، لیکن اگر میری موجودگی اندر دجال ظاہر ہو گیا، دجال دا فتنہ ظاہر ہو گیا، اللہ دے نبی نے فرمایا تانوں پرواہ دی ضرورت نہیں، میں محمد اکیلا ہی او دے نال آپ قابو پا لواں گا، میں اکیلا ہی او دے واسطے کافی ہاں، تانوں ڈرن دی کوئی ضرورت نہیں۔ او یارو جنہ صحابہ اندر نبی پاک اتنے مجاہد، اتنے جری اور بہادر کہ دجال دا کلیا مقابلہ کرنے والے موجود، اونا صحابہ نو اگر اینیاں فکراں قیامت دیاں نشانیاں دیاں، دجال دے آن دیاں، فتنہ دجال دیاں، تو میرے بھائی میں تو کیوں نہ فکر کریے؟ اسے واسطے اللہ دے نبی نے فرمایا کہ دجال دا فتنہ ادو ظاہر ہوئے گا جدو لوکی پل پلا دین گے، پتہ نہیں دجال نام بھی پل پلا جان گے، فتنہ تے دور دی بعد او دا ظہور ہونا، او دا آنا تے دور دی بعد اے جناب دجال دے فتنے دیاں باتاں انسان پل پلا جان گے، یک دم دجال دا فتنہ ظاہر ہوئے گا، باقی دجال دیاں باتاں انشاءاللہ اگلے جمعہ اندر کہ دجال آج بھی موجود ہے، کیڑے مقام تے ہے، او دی شکل و صورت کی ہے، اور صحابی رسول جو کسی ایک صحابی نے دجال نو ویکھیا یا نہیں ویکھیا، جدو او ظاہر ہوئے گا او دی حمایت اندر کینے یہودی ہون گے، اور پھر کیویں جناب اپنی خدائی دا دعویٰ منوان واسطے لوگوں دے سامنے کہیں دے کرتب کر کے دکھائے گا، اور ایماندار بندیاں واسطے وہ کی سلوک کرے گا، اور بے ایمانہ نال کتنا پیار تے محبت کرے گا، اور پھر دجال نو آخر او دی حکمرانی، او دے روب اور دبدبے تو بعد آخر او دا کلا کما کرن واسطے، او دنیا تو جناب جہنم واصل کرن واسطے اللہ پاک نے پھر آسمانہ تو جناب عیسیٰ علیہ السلام نو جناب کس مقام تے اتارنا ہے، اور پھر عیسیٰ علیہ السلام دے دور اقتدار اندر یاجوج ماجوج دا فتنہ انشاءاللہ جتنا وقت نے ساتھ دیتا اگلے جمعہ اندر تسلسل نال یہ ساری باتوں کا تذکرہ کیتا جائے گا۔ اللہ تو دعائے جو سنیا سنایا، اللہ پاک میں نے تو آخرت کی فکر نصیب فرمائے۔